کس ٹاؤن سلیکٹڈ گھوڑا گھوڑا سلطان ملکیت گھوڑا نواب علی خان خان کمانی رئیس صاحب ضلع میاری گروپ راجے خان سواری جو فرج دے رہے ہیں استاد محسن اقبال آؤ جی سنگیت سر سنگیت Thank you.
سر دیکھی میں اس دستار دسائیا دریا دی لنک دا لکھا نہیں میں پار اور وار دسائیا تو حکت شیر دشا ہو سے میں ساندل دا آہاں بہت اچھی جی ملک اختر سیم سر اپنی سیر دے شدون